معافیاں دے کلام اج پھر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا اچھی بولو بولنا پڑا ہے اچھی بولو جی میں مینوں تقریر کروا رہی نے تھانوں بھی بولنا پڑا اچھی بولو اللہ سلامت رکھے شعیب بھائی نو جن نے میں نو دعوت دیتی اللہ کے میں اللہ دی قسم مایوس ہو گیا سی کہ کہے سننا غریب نو جڑا پہلی دفعہ اس مسجد دے اندر آج آ رہا ہے کہے سننا رات 3 بجے اللہ اس جماعت نو سلامت رکھ انہاں تے راضی ہو جا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تنہ دے مقابلے نہیں سیر اللہ سونیا او ساڈے گناہ بڑے بڑے وڈے نے پر ساڈے گناہ تیریاں رحمتاں دے سامنے سیر تیریاں رحمتاں تنہ چین تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تنہ دے مقابلے نہیں سیر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا گنے گنے اللہ جی خطاواں دساں کیڑیاں گنے گنے اللہ جی خطاواں دساں کیڑیاں بچ گیا میں تو تے ہنیر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا آخری جملہ اس تو بعد دعا ہوئے گی آخری جملہ میری تقریر دا بندہ گنہگار اللہ نو کیا دے چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ایتھے پیار بہوں ویکھے میں تے فیصلہ کیتی کھلاسی بیٹھا کے میں آونا کوئی نہیں تسی بندیاں نو ٹائم نہیں دے دے پھر آج فیصلہ کیتی کھلا پاویں 8ویں دن بلاؤ بلوچ آئے گا تو جو کریا تو جو او جتھے آئیو رنگیاں سونیاں نورانی شکلہ پیار کر دیا ہومن یار اتھے آونا انصاف ہے تو جو کریا چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ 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 آندے آندے ہوئی میں تو دیر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا نبی عبادی انی انا الغفور الرحیم وهو الغفور بندہ ویندا اے نیک کارانو اللہ ویندا اے